من الشيطان الرجيم إن كل من في السماوات والأرض إلا آتي الرحمن عبدا لقد أحصاهم وعدهم عدا وكلهم آتيه يوم القيامة فردا إن كل من في السماوات والأرض إلا آتي الرحمن عبدا کوئی نہیں آسمان اور زمین جو کوئی نہ آوے رحمان دا بندہ ہو کے لقد أحصاهم وعدهم عدا اودے کول انہاں دا شمار اور گن رکھیے انہاں دی گنتی وَكُلُّهُمْ آتِيهِ يَوْمَ الْقِيَامَةِ فَرْدًا اور سارے دے سارے آؤں گے قیامت دن اودے کول اکیلے اکیلے واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 16واں سپارہ سپارے دا رکوع 9واں سورت دا نام سورہ مریم
سورت دا رکوع چھٹا۔ دنیا دے اندر آقا اور غلام الگ الگ کیٹاگریاں نے اور اس دے نال رائی اور رعایا حاکم اور محکوم آجر اور اجیر سرمایہ دار اور ملازم ایک دنیاوی اور معاشرے دے اندر اسیں دیکھنے اور رب العالمین دا نظام ہے۔ لیکن مجموعی لحاظ نال اگر دیکھا جائے تو اللہ اور بندے دے درمیان ایک رشتہ آقا اور غلام دا رشتہ، اور رب پالن ہار داتا آقا اور او دے سامنے چھوٹے تو لے کے بڑے تک اور بڑے تو لے کے چھوٹے تک گناہگار ہوئے، خطا کار ہوئے، سیاکار ہوئے، عبادت گزار ہوئے، تہجد گزار ہوئے، کوئی ولی ہوئے، عالم دین ہوئے، فاضل نبیل ہوئے، شیخ الحدیث ہوئے یا مجدد ہوئے، کوئی بہت بڑا مصنف ہوئے، تھوڑا جا اس تو اگے جائیے کوئی تابعی ہوئے، تبع تابعی ہوئے، ایک اور قدم اگے کہ کوئی صحابی ہوئے، یا اس تو بھی اگے کہ پاویں کوئی اللہ دا نبی ہوئے، آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک اور آمینہ دے لال علیہ السلام تک، یا آدم علیہ السلام تو لے کے قیامت دیاں دیواراں تک جتنے انسان پیدا ہونے نے، رب ساریاں دا آقا تے اے سارے او دے غلام نے۔ او آقا
اسی سارے او دے غلام تے آقا دے سامنے غلام آکڑدا ہوئے تے گل چنگی نہیں لگدی، جدا کھائیے انہوں پونکنا شروع کر دئیے تے گل ویسے ہی اخلاقی تقاضیاں دے خلاف ہے۔ سیانے آندے نے جدا کھائیے او دا گائیے چاہی دا تے اے وے او آقائے لوڑا پوریاں کردہ ساڑیاں ضروریات دا خیال رکھ دہ۔ ایتھے اسی اپنے معاشرے اگر نظر دوڑائیے، ایک سال دے بعد کوئی سرمایہ دار تے کوئی دولت مند کسے غریب آدمی نو زکاة دے پیسے آنچوں کو 2-4 ہزار روپیہ دے دے، حالاں اے او دے سر احسان نہیں، زکاة چوں کو 2-4 ہزار روپیہ دے دے، او سارا سال او دا شکر گزار رہندہ، او دا ممنون رہندہ کہ جناب چوری صاحب، حاجی صاحب، سیٹ صاحب تو ہڈی بڑی مہربانی تساں غریب آدمی نو یاد رکھے ہے۔ جے عقل مند ہوئے سیانہ ہوئے تے کوئی عقل دا ماسا پورا او دے چو ہوئے تے ساری عمر او دے اگے نظر چکن دی کوشش تے جرت نہیں کرے گا کہ اے میرے تے احسان کرنے والا محسن ہے تے میں اے دا شکر گزار ہاں، اے دی بڑی مہربانی۔ اور او رب دی ذات ایسی ہے کہ جیڑا تیری ایک ایک ضرورت دا خیال رکھ دا تے جے او دا دیتا کھا کے او دے سامنے بندہ غرانا شروع کر دے تے گل ویسے ہی نہیں جچ دی، ویسے ہی نہیں پھب دی۔ اور اے دے نال نال اگر اپنی حیثیت بندہ غور کرے اور اپنی حقیقت نظر مارے کہ انسان دی اصل حقیقت کی ہے تے پھر تے بالکل ہی رب العالمین دے آرڈر تے حکم دے سامنے انسان سر چکن دی جرت نہیں کر سکے گا۔ آئیے ذرا غور فرمانا، انسان دی حقیقت کی ہے، انسان دی حیثیت کی ہے، اور اپنے رب دے سامنے اے دا حق بندہ او دے سامنے آکڑیا نہ جائے، او دے سامنے تکبر نہ کیتا جائے، او دے سامنے فخر نہ کیتا جائے، او دے سامنے سینہ نہ تانیا جائے، بلکہ آجزی نال انکساری نال اپنی زندگی گزاردہ رہے۔ آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمانا اور اپنی حقیقت اپنی حیثیت کدی غور کرن دی کوشش کرنا۔ اللہ ذوالجلال والاکرام انسان دا ماضی یاد کروا رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوت و اعلان فرما دیو اور انسان نو حقیقت دا آئینہ دکھا دیو۔ آ میرے سامنے آکڑن والے تے میرے سامنے غران والے، میرے سامنے سینہ تانن والے، انہاں نو ذرا انہاں دی حقیقت تو آشنا کر دیو۔ جیڑا آج آکڑ کے کہہ رہے ہیں نا تے میریاں نافرمانیاں کردہ ہے پیا، میرے احکامات دی مخالفت کردہ ہے پیا، میرے نبیاں دی مخالفت تے کمر بستہ ہو گیا۔ اے آندہ کیے اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں۔ آن والا ایک آیا آمینہ دے لال علیہ السلام تشریف فرمانے تے اج میرے آقا دے سامنے آ کے کھلو گیا، پرانی جئی تے بسیدہ جئی ایک ہڈی انہیں پھڑیے، انہوں تروڑ دا پیا مروڑ دا پیا، سکی سڑی تے بسیدہ ہوئی تے سوا ہوئی ہڈی نو لے کے نا تے میرے آقا دے سامنے تروڑ دا مروڑ دا ریزہ ریزہ کر دا پیا تے نال آمینہ دے لال علیہ السلام نو کہن لگا میں یحیی العظام وہی رمیم
صلی اللہ علیہ وسلم تو آنا کہ اسا مر جانا، چلو اینی گل تے اسی بھی من لینے ہاں کہ مر جانا تے کسے بھی دنیا تے سدا نہیں رہنا، گل تے چلو اسی مننے ہاں مرن والی، تے اگلی جڑی گل سانو سمجھاندا رہنا تو آنا کہ قبراں چو دوبارہ اٹھایا جانا تے رب دے دربار چ پیش کیتا جانا، اس گل دی کم از کم سانو سمجھ نہیں آوندی، سکیاں تے سڑیاں تے بسیطاں ہڈیاں نو دس خاں کون دوبارہ زندہ کرے گا؟ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا، اللہ دا قرآن اعلان فرما رہا، اللہ فرماندے نے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا۔ کدی رب دا قرآن کلے بہ کے تے قرآن دی تلاوت تے ترجمہ اے دے تے غور تے فکر تے تدبر کریا کرو، اللہ سانو سارے انو سمجھ کے اے دے مطابق زندگی بنان دی توفیق عطا فرما دے۔ اللہ ذوالجلال فرما دے نے اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے، وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام وَضَرَبَ لَنَا مَثَلًا، اے ساڈے واسطے مثالاں بیان کر دینے بے نصیب، وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا، تے اپنی پیدائش نو بھولی گیا ہے، اپنی تخلیق نو بے نصیب بھولی گیا، تے آ کے آندا مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ، کون اینا سکیاں سڑیاں اینا بسیدہ ہڈیاں نو دوبارہ کون زندہ کرنے والا ہے؟ تے اے میرے پیغمبر تسی فرما دیو یحییھا الذی انشأھا اول مرہ، والا مرہ، اور بے نصیبہ جدو تیری کوئی حیثیت ہی نہیں سے، جدو تو کوئی شے ہی نہیں سے، جڑے رب نے اودوں تینوں بنایا، اور رب ہڈیاں دے ٹانچے تو بنانا تے او دے واسطے بڑا سوکھا ہے۔ یحییھا الذی انشأھا اول مرہ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ علیم۔ اور رب العالمین انسان نو انسان دی حقیقت دا شیشہ دکھا رہے نے، آئینہ دکھا رہے نے کہ اے وے اصل تیری حقیقت ہے، تیری حیثیت۔ قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے حل اتا علی الانسان، قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اللہ
اللہ ذل جلال دا قرآن اعلان فرما رہا اور جدو تو کچھ بھی نہیں سے جدو تیرا وجود ہی کوئی نہیں سی آج بڑا بڑا چودھری صاحب ہے آج بڑا بڑا حاجی صاحب ہے آج بڑا بڑا مولانا صاحب ہے آج بڑا بڑا خطیب صاحب ہے آج بہت بڑا ایم پی اے تے ایم این اے وے آج طاقتور ترین تو ملک دا صدر ہے اور آج تو اپنے آپ نو بہت بڑا وزیر تے مشیر سمجھنا اس ویلے نو یاد کر جدو تینو جاندا ہی کوئی نہیں سی گل کدی بندے نو سمجھ آ جائے جیڑا بھی پاویں کوئی فرعون نمرود حمان شداد قارون کوئی نیک کوئی بندہ کوئی چنگا کوئی مندہ کوئی برا کوئی چنگا یہ سارے دے سارے اور پہچان تے اودو ہی ہون لگی ہے نا جدو دنیا تے آ گئے نے اور دنیا تے آن تو بعد بھی کوئی پہچان نہیں اودو ہی پتہ لگا نا ہن جناب نے ایم اے کر لیا ہن نے بی اے کر لیا ہن ماسٹر دی ڈگری لے لئی سو ایم فل کر لیا اور اے جناب ہن سائنس پڑھ آیا اے سیاست پڑھ آیا لا دا کورس کر آیا فلانا ڈاکٹر بن آیا اور تیری شہرت تے بعد وچ ہوئی وہ چار لفظ پڑھے نہیں جدو دنیا تے آیا نہیں سے تیرا کسے نو پتا مولوی چودھری سیٹھ نمبردار سرمایہ دار تے ہولی ہولی بنے جدو تو دنیا تے نہیں سے آیا تے تیری حیثیت ہی کوئی نہیں سی تے جدو تو دنیا تو ٹر جانا ہے جاننا پھر بھی تینوں کسے نے نہیں کنا گزر تیرا نام زندہ رہے گا کوئی سال دو سال تیرے پتر تیرے بچے تیریاں بیٹیاں تیرے بیٹے جب تک زندہ رہن گے وہ بھی قسمت دی گالے کو تیری تیری تے بک مٹی دا پا دے نہیں تے اولادا بھول جاندیاں نے جمن والے آنو کون یاد رکھ دا تو مر گیا اگوں تیرے بچے زیادہ تو زیادہ اودوں تک اگوں اولاداں مر گیا تیرا نام ہی مٹ گیا ایک نہیں تے دو نہیں تے زیادہ تو زیادہ تیسری چوتھی نسل وچ پتہ ہی نہیں لگدا کوئی بندہ دنیا تے آیا سی کہ نہیں سی آیا جدوں نہیں سے آیا ادوں بھی تیری حیثیت کوئی نہیں سی ہن آیا تے واپس ٹر گیا کوئی چند سال ٹھہر کے پھر بھی تیرا نام گم ہو جانا کتھے جناب آدم علیہ السلام تے کتے آج دا زمانہ اللہ دی قسم لکھاں کروڑاں ارباں انسان آئے نے گنتی دے کچھ لوگاں دا سانو پتا نا کہ فلانے دا قصہ پڑھیا فلانے دا پڑھیا فلانے دا پڑھیا ورنہ نام و نشان مٹ جاندے نے مٹے نامیوں کے نشان کیسے کیسے مٹے نامیوں کے نشان کیسے کیسے زمین کھا گئی آسمان کیسے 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 حکمران آئے تے آج انہوں جاندہ ہی کوئی نہیں آج انہوں پہچان ہی کوئی نہیں اللہ فرمان دینے حال عطا علال انسان ہین من الدہر لم یکن شیئن مذکورا اِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ أَمْشَاجٍ نَبْتَلِيهِ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا اللہ نے ایک حقیر جا پانی دے ذرے تے قطرے تو تینو 5-6 فٹا وجود بخشیا اللہ نے تینو ویکھن والا بنایا تے سنن والا بنایا آتے تیری میری حقیقت ہے اور قرآن دا دوسرا مقام اللہ فرمان دینے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ من تین ثم جعلناه نطفة في قرار مكين
ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين. اور یہ ترجمہ کسے تیری زبان چ کیتا آندا مٹی کولوں پانی بنے ہو. او بندیا غور کر اپنی حقیقت ایویں رب دے سامنے آکڑن دے مٹی کولوں پانی بنے ہو مڑ جوگ تے جوکوں بوٹی مٹی کولوں پانی بنے ہو مڑ جوگ تے جوکوں بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی. بچہ بن کے جاگتے آئے اور بچہ بن کے جاگتے آئے تے بنی پھرے لنگوٹی. مر شیر جوانا بڑھا ہوئے مر شیر جوانا بڑھا ہوئے نہ تر سکے بن سوٹی. اللہ اللہ ہن قرآن دا ایک اور مقام سنو ذرا. اللہ میں تیرے قرآن دے ایک ایک حرف تو قربان جاواں. اللہ ذوالجلال فرماتے ہیں اللہ الذی خلقکم من ضعف. اور قرآن چ غوطہ زن ہویا کرو خوش نصیبو رب قرآن دا پیار نصیب فرما دے. اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا يخلق ما يشاء وهو العليم القدير. ترجمہ پتا کیجئے. اللہ فرماندے ہیں اللہ الذی اللہ اوے کون اللہ خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة. اللہ اوے جن نے تانوں پیدا فرمایا کس طرح پہلا کمزور سو اور سب تو کمزور بچہ انسان دا بچہ ہوندا. کیوں جی چڑیاں طوطے کوے شیر ہاتھی مرغیاں یہ سارے جانوراں درندیاں چرندیاں پرندیاں مجھاں گاواں بھیڈاں بکریاں انہاں ساریاں دے بچے ویکھ لو تے اندازہ کر لو. مجھ دا جا جیڑا زیادہ تو زیادہ مہینہ نہیں اول تے مر کے ہی مہینہ کڑدا مہینے تک سیانا ہو جاندا تے چرن چگن لگ پیندا سجے کھبے منہ مارن لگ پیندا اور ہور 4 دن ٹھہر کے ہولی ہولی پٹھے شٹے کھان لگ پیندا. اللہ اللہ اے جناب تسی ویکھ لو مرغی بچے نکال دیے. مرغی دا بچہ جیڑا ہفتہ نہیں تے زیادہ تو زیادہ 2 ہفتے 4 ہفتے او جناب آپ ہی اپنی خوراک لبن لگ پیندا تلاش کرن لگ پیندا اپنے سر پیر تے ہونا شروع کر دیندا. او سب تو کمزور بچہ کدا
انسان دا بچہ 10 سال تک اے اپنے پیراں تے کھلون جوگا نہیں. اے جناب 2 سال تے ایسے نے کہ ہے ہی ماں دا محتاج ہے. ماں کھلا دے وے تے کھلا دے وے, پلا دے وے تے پلا دے وے, نہ پلا تے اوتھے ہی پیا لتاں مارن ڈیا. حاجی صاحب رون ڈے نے, چودھری صاحب رون ڈے نے, صوفی صاحب رون ڈے نے, سیٹھ صاحب رون ڈے نے, صدر صاحب جمن والےاں نو رون ڈے نے, وزیر صاحب رون ڈے نے. اور سارے دے سب تو کمزور بچہ انسان دا بچہ کہ اے بچارا اپنے جوگا 2 سال تک تے بالکل ہی ماں باپ دے رحم و کرم تے اور ذرا سیانا ہو گیا. اور ماڑا موٹا کوئی روٹی دا ٹکڑا منہ چ پان لگ پیا, کوئی چاولاں دی برکی کھان لگ پیا. یعنی 10-12 سال تک اے اپنے ماں باپ دا محتاج رہندا, کمانا ان تے کھانا انہیں میں. لیکن اے اینا کمزور ہو کے تے جدو ذرا طاقتور ہوندا ہے نا, جدو ذرا سیانا ہو جاندا ہے, ہن کوئی مچھ داڑھی پھٹن لگ پئی ہے تے ہن اپنے آپ نو مخلوق ہی کوئی نمی سمجھن لگ پیا. آندا میں بھی ہاں وا دنیا تے, ایدی آکڑ ہی نہیں کھلوندی, نخرا ہی نہیں کتے کھلوندا. سر دے والاں نو کدی ادھر جھٹکا دیندا, کدی ادھر جھٹکا دیندا, اور جناب وکھاندا گھر والیاں نو بھی دسدا کہ میرے وچ کچھ ہے جے, میں بھی ہن جناب سیانا ہو گیا وا. اللہ اللہ, پر جوانیاں سدا رہندیاں, سدا رہندیاں, جوانی بھی سدا. اور ایسے گل دا قرآن نے ذکر کیتا. اللہ ذوالجلال فرماندے نے اللہ الذی خلقکم من ضعف, اللہ نے تانوں کمزوری تو بنایا, ثم جعل من بعد ضعف قوت, پھر اللہ نے تانوں طاقت عطا فرمائی, پھر جوانی نو پہنچیا. ہن پیر دھرتی تے ماردا ہے, دھرتی ہلدی ہے جناب, ساڈے پیر ماریا دھرتی کمبن ڈئی ہے, دھرتی ہلن ڈئی ہے. اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں. ہن کی ہے ثم جعل من بعد قوت ضعفا وشیبا. کنا گزر جوانی ہے جی, 40 سالاں دا ہو گیا, 45 سالاں دا ہو گیا, 50 نو پہنچیا تے ہن ڈاؤن ہون لگ پیا ہے. اکھاں دی بنائی کمزور ہون لگ پئی ہے. او قوت بازو کہ جنہ تے بڑا مان تے بڑا ناز ہوندا سی, او کمزور ہون لگ پے نے. او آج جسمانی عذاب دین والا بھی اللہ تے واپس لین والا بھی. کدی غور ہی نہیں کیتا اساں اس گل تے کہ او رب بڑا طاقتور ایک بندہ پہلوان صاحب نے, تے رب دا اختیار ہے نا, راشا ہو گیا ہتھاں نو راشا ہو گیا کمبن ڈین. وہ تیرا اختیار تیرے ہتھاں تے بھی نہیں رہ گیا, سر تے راشا ہو گیا, سر ہلی جاندا, کمبی جاندا. یہ اپنا سر ایک تھان کھلارن جوگا نہیں, اپنے ہاتھ ایک تھان کھلارن جوگا نہیں. اللہ ذوالجلال فرماندے نے پھر اساں تانوں جوانی عطا فرمائے, ثم جعل من بعد قوت ضعفا وشیبا. ہن بڑھاپے دیاں کمزوریاں آن لگ پیاں, اکھاں ویکھنوں جواب دین ڈیاں نے, پیر ٹرنوں جواب دین ڈے نے, ہاتھ چکن تو انکار کرن ڈے نے. اے فلانا بندہ 2.5 من دی بوری کلا ہی چک لیندا سی, اور جیڑا 2.5 من دی بوری چک لیندا سی ہن او دے کولوں اپنے جسم دا بھار نہیں چکیا جاندا. جیڑا کھال ٹپدا سی, جیڑا نہراں ٹپ لیندا سی, اج چھوٹی جی وہنی پار کرنی ہے تے منڈیاں نو آواز دے کے آندا پترا ذرا مینوں وہنی پار کرا دے, مینوں ذرا سڑک پار کرا دے. اللہ اللہ, ثم جعل من بعد قوت ضعفا وشیبا یخلق ما یشاء.
جنوں رب العالمین آندے نے اور اے دائی ترجمہ صاحب دل نے کیتا آندہ مڑ شیر جوانا بڑھا ہو آکڑا مک گئیاں مغروریاں مک گئیاں فخر تعلیم مک گیا اللہ اللہ فرماندے نے مڑ شیر جوانا بڑھا ہو نہ تر سکے بن سوٹی جو سکھیا سب بھول گیا تینوں جو سکھیا سب بھول گیا تینوں تیری گردن سک گئی موٹی دنیا تے ضائع کر لیا بندیا رب عقبہ کرے نہ کھوٹی اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين اچھا ایک گل دا پتہ لگ گیا سمجھ آ گئی انسان کمزور ہے انسان رب دی ذات دے مقابلے چ انسان کمزور ہے او دی طاقت تے اے دی طاقت دا تے موازنہ ہی کوئی نہیں او دی طاقت تے اے دی طاقت دا جے انج بھی موازنہ کریے نا بہت بڑا سمندر ہے تے سوئی لے کے نا تے سمندر دے پانی چ انج ڈوبو تے سوئی نال کنے کلو پانی آ جاندا مر کے ہی ہے اول تے قطرہ بھی نہیں آندا مر کے ہی ہے جو ماڑا موٹا پانی نال لا کے باہر آ جائے او دی طاقت دے مقابلے چ ساری کائنات دی طاقت اینی بھی نہیں اینی بھی او دے مقابلے چ نہیں کدی سونے غور نہیں کیتا آ ویکھے ہی چند سال پہلا ایبٹ آباد دے علاقے چ زلزلہ آیا دنیا دے مختلف ممالک چ زلزلے آندے رہندے نے مار کے کوئی چاند سیکنڈ منٹاں دی گل نہیں چاند سیکنڈاں دی گل ایک جھٹکا انج نو لگا ایک جھٹکا انج نو لگا تے شہراں دے شہر تباہ ہو گئے نے شہراں دے شہر تے ضلعاں دے ضلع برباد ہو گئے نے پتہ لگا ساریاں طاقتاں دا مرکز تے محور میرے رب دی ذات ہے اس واسطے میرے بھائی جیڑا رب انہاں طاقتوارے بندے نو چاہیدا اس مالک دے سامنے آکڑیا نہ جائے کیونکہ رب العالمین نو تکبر والی عادت پسند تکبر رب دی چادر تے جیڑا رب دی چادر نو ہاتھ پاوے اللہ اونوں جہنم چ مبتلا کر دیں گے بڑے بڑے متکبر آئے نے اور کاموں کی والیوں ایک گل اور ذہن نشین فرما کہ جنہ بندہ نیما ہوندا جائے گا تے رب تو ڈردا جائے گا خوف خدا اپنے دل وچ رکھدا جائے گا جنہ رب دا تقوی دل چ رکھے گا رب اونا ہی اونوں اپنا مقرب بنا لوے گا اور ویسے بھی سیانے آندے نے نیویں نو پھل بہتا لگدا آکڑ خاں بندے رب نو پسند نہیں نیویں نو پھل بہتا لگدا ویندے نہیں جے تسی دے ماشاءاللہ پنڈا دے رہن والے لوگ ہو تانوں زیادہ اندازہ اور جیڑیاں بیریاں بیراں نال بھریاں ہون پھل لگا ہے ٹہنیاں بھریاں نے
تے او ٹہنیاں زمین نال آ کے لگ گئیاں نے تے سرو دا درخت آکڑ خان کلا ہی کھلوتا ہے، کلا ہی آکڑ خان کھلوتا ہے، جھکدا ہی نہیں، نیوندا ہی نہیں تے اکو وارا ہنیری آوندی ہے تے لکوں ہی بھن کے رکھ دیندی ہے، لکوں توڑ کے رکھ دیندی ہے، نیویں نوں پھل بہتا لگدا اے گل ہر کوئی جانے، اچے رکھ سرو دے ایویں او بن پھل رہن نہ مانے، جھک جا اپنے رب دے سامنے، اللہ نو جھکن والے بندے بڑے ہی پیارے لگ دے نے، اللہ فرماندے نے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا، آکڑ آکڑ کے رب دی زمین تے چلنا ہے، اللہ دی قسم ہے نہ تے رب دی زمین نو پھاڑ سکنا تے نہ سر اچھا کر کے تیرا آسمان نو سر کتے لگ جانا، رہنا اوڈے دا اوڈا ہی جنہ ہے میں نا ایویں موڈے تھانی تھکا سٹن دے ہیں، رہنا اوڈا ہی جو ہے میں پر تیریاں عادتاں رب نو چنگیاں لگ دیاں، اللہ نو تیریاں عادتاں چنگیاں نہیں لگ دیاں، جنہ بندہ رب دے سامنے جھک جائے، جنہ رب دے سامنے نیوں جائے، اللہ انیاں عزتاں بہتیاں عطا فرما دیندے نے، تے جے بندہ آکڑ جائے اپنے مالک دے سامنے، اے بندہ دنیا تے بھی ذلیل تے قیامت نو بھی ذلیل، سننا ذرا ایک بد نصیب دا تذکرہ، اللہ ذوالجلال فرماندے نے ان قارون کان من قوم موسیٰ فبغى علیہم وآتیناہ من الکنوز ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولی القوہ اذ قال له قومه لا تفرح ان اللہ لا يحب الفرحین وابتغ فیما آتاک اللہ الدار الآخرۃ ولا تنس نصیبک من الدنیا واحسن کما احسن اللہ الیک ولا تبغ الفساد فی الارض ان اللہ لا يحب المفسدین، قال انما اوتیتہ جا بے نصیبہ انما اوتیتہ علی علم عندی اولم یعلم ان اللہ قد اہلک من قبلہ من القرون من هو اشد منہ قوة واکثر جمعا ولا یسأل عن ذنوبہم المجرمون۔ قارون آیا خزانے، یہ تو سنیا جے نا، قارون دے اینے خزانے سن کہ اے دے خزانیاں دیا چابیاں باقاعدہ اونٹاں دی ایک جماعت سی، بمشکل ایک جماعت انہوں اٹھایا کر دی سی، اینا سرمایہ دار، اینا مالدار، تے نکلیا بڑا آکڑ کے، بڑا ٹال کے، لوکاں نے سمجھایا اور نہ کھیا، اور رب نے تیرے تے کرم کیتا ہے، اللہ نے تیرے تے فضل فرمایا، رب نے تیرے تے مہربانی کیتی ہے، تے غریبان دا حصہ بھولنا چاہیے، غریبان دا حق غریبان نو دے، ماڑیاں دا حق ماڑیاں نو دے، اللہ نے تیرے تے مہربانی کیتی ہے، رحمت فرمائی ہے، تے بہت احترام دی تے آکڑن دی ضرورت نہیں، آندہ انما اوتیتہ علی علم عندی، لا
रब ने दिता, ये तो मेरी मेहनत का नतीजा, मेरी अकल, मेरी फहम, मेरी फरासत, मेरी सियासत, और जनाब ये सारा कुछ मेरी अपनी मेहनत का नतीजा। तुसी रब दे खाते पाई आउंदे हो। रब ने इत्थे की कीता? तौबा, अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। अल्लाह जुल जलाल नूं ए बड़े बोल चंगे लगदे ते कोई बंदा ए आखे कि मैं बड़ा ताकतवर आ। कुरान ने कहा एक कौम ऐसी बदनसीब है, उन्हां भी आख्या मन होवा अशद मिनहु कुव्वतन व अकसा जामा। साडे नालों ताकतवर वाला केड़ा हो सकदा? साडे नालों जोर आवर वाला कौन हो सकदा? इन्हां नूं ये पता ही नहीं ताकतवर जात किदी है। फिर रब ने ऐसी तबाही की है कि कयामत तक निशान इबरत बना दिता। आज भी ऐसा बड़ा बोल बोलन वाले हैं ने, मन होवा शद्दो मिन्ना कुव्वा। साडे सामने किसे दी जुर्रत है कोई उच्ची साह लै जा? साडे सामने कौन है जेड़ा? असी अपनी मर्जी दे मालक हां, असी दुनिया दी सुपर पावर हां। असी जिन्हों चाहिए दहशत गर्द करार दे दईए, जिन्हों चाहिए अमन पसंद बना दईए। अगर इसराइल दे अंदर मुसलमान गुलेला नाल काफरा जालिमा दा मुकाबला करन, साडा जी करे ते गुलेला चलान वालियां नूं दहशत गर्द बना दईए, ते जे साडा जी करे ते असी उन्हां ते टैंक चलान वालियां नूं अमन पसंदी दा एवार्ड दे दईए। सानू कौन पुछण वाला? असी चाहिए ते इंडिया दी भारत दी और जेड़ी कमर है ओदे ते हथ रखिए। शाबा पुत्रा ध्यान रखी ते असी तैनूं सुपर पावर दा मुकाबले ते ले आना चाहते हैं, और साडी हिमायत ते तावन नाल तो पाकिस्तान नूं अखां दिखाई जा। और ओहो जे साडे कमले ते चले हुक्मरान ने कि जेड़े बेचारे इंडिया दे सामने लंबे लेट रहे ने, और बार बार कौम नूं खुशखबरी सुनाने की कोशिश की जा रही है कि इंडिया साडा पसंदीदा तरीन मुल्क है। मैं तो इस तो पहला भी कहा सी कि सैकड़ों नहीं, हजारां नहीं, लखां कश्मीरियां दा कातिल साडे वास्ते पसंदीदा हो सकदा नहीं। बोलो, पसंदीदा हो सकदा? लखां मुसलमानां दा कातिल और हजारां लखां बहु बेटियां नूं बेवा करने वाला बदबख्त हिंदू जेड़ा वो साडा पसंदीदा हो सकदा? असल दे अंदर साडे हुक्मराना दी बागडोर जेड़ी है वो भी अमरीका दे हाथ विच है, और जो अमरीका कह रहा चाह रहा साडे हुक्मरान भी ओहो ही कहंदे जा रहे ने और करते जा रहे ने। और इंडिया नूं, भारत नूं पसंदीदा तरीन मुल्क करार देने का मतलब है कि कश्मीरियां दी साल हा साल दी ओ जिद्दोजहद जेड़ी है उन्हां नूं तह तय कर दिता जाए और खाक अंदर मिला दिता जाए। पाकिस्तान दा कोई गैरतमंद मुसलमान इंडिया नूं पसंदीदा तरीन मुल्क बर्दाश्त करेगा? असी मुतालबा करने गवर्नमेंट दे अगे और बरमला और डंके दी चोटे का इजहार करने कि नहीं मानते, नहीं मानते, हजार बार नहीं मानते। असी तुहाडे इस फैसले नो और असी इंडिया नो कतन पसंदीदा मुल्क मनन वास्ते तैयार नहीं हो सकते। यहो जे बड़े बड़े आए और बड़े सूर में जिन्हें आखिया साडे नालों वड्डा ताकतवर कौन हो सकता? रब ने ऐसा जलील किया, कयामत तक निशान इबरत बना दिता। फिरौन अपने आप को कह आना रब्बुकुमुल आला, कुरान कह रहा है। फिरौन अपने आप को कहने लगा आना रब्बुकुमुल आला, मैं तुहाडा वड्डा रब हां। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि। और जिदा खाइए ओदा, जिदा खाइए ओदा, ओदा दिता खा के इकतदार ओदे वल्लों, इख्तियार ओदे वल्लों, दौलत ओदे वल्लों, सरमाया ओदे वल्लों, ओहदा ओदे वल्लों,
تے او دا کھا کے انہوں پونکن دیا والا رب نو یہ گل وارا کھاندی ہے آندہ انا ربکم العالی تے پھر حشر ویکھے آدھے اللہ اللہ اینج جدو موسیٰ علیہ السلام اپنے ساتھیاں سمیت دریا پار کر گیا نا تے کہنے لگا اے ساڑھے کمی استغفر اللہ اینا بیچاریاں دی کیا حیثیت ہے جے اے دریا پار کر سکتے نے تے اسی کیوں نہیں جا سکتے سواریاں تے بیٹھے گھوڑیاں نو دریا چ داخل کیتا تے اجے اد بچا لئی گیا نے تے اللہ ذوالجلال فرماندے نے نی پانی دیو موجو دشمن آ گیا ہن جانا چاہیدا اصل رب کون اصل ذات طاقتور تے اوے دشمن قابو آ گیا جعلی رب قابو آ گیا ہونے جانے نہ پائے اللہ دیاں مرضیاں پانی دیاں موجاں آپس وچ ٹکرائیاں ایدر دا پانی ایدر آیا ایدر دا پانی ایدر آپس وچ ٹکرایا تے جعلی رب ادوں دا فرعون تے اج دا اوباما قابو آ گیا اد بچا لے قابو آ گیا تے ایک کوئی گوتا دیتا ہے سائیاں نے تونوں پھڑیا تے ایک کوئی گوتا دیتا ہے تے پتہ کی آندہ ہے لا الہ بس ایک کو گوتے جی سارا نشہ اتر گیا ایک کوئی گوتا دیتا تے اندہ لا الہ الا الذی آمنت بہی بنو اسرائیل میں بنو اسرائیل دے رب نال ایمان لے اینے سال حکومت کردہ رہا تے اپنے آپنو رب کہلاندہ رہا ایک سکینٹی مر کے لگ گیا پانی ٹکرایا نا تے گوتا ہی کوئی آیا تے آندہ لا الہ الا الذی اللہ دے علاوہ کوئی عبادت دلائے کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں کوئی بگڑیاں بنانے والا نہیں کوئی گنج بخش نہیں کوئی رنج بخش نہیں لا الہ الا الذی آمنت بہی بنو اسرائیل میں بنو اسرائیل دے رب تے ایمان لے آیا فرمایا ہن ویلا لنگ گیا ہن ویلا لنگ گیا چولے جان دیے ہن چیتا ہے جدو سائیاں نے سنگی تے ہاتھ رکھیا تے انگوٹھا رکھیا ہن چیتا آئے تے ہن تے ویلا ہی گزر گیا ہے اللہ رب نے ایسا رسوا کیتا ایسا ذلیل کیتا ہے اللہ نے عبرت دا نشان بنایا آج تک لاش ہو دی مصر دے اندر موجود ہے اور رب نے عبرت واسطے انہوں محفوظ رکھے آئے اللہ آج تک محفوظ رکھے آئے لاش دریا دے پانی چ تر دی پھر دیئے واہ میرے مالک تینوں کون آکھے تو انج نہیں تے انج کر تے انج نہیں تے انج کیوں کیتا ہے او بے ایمان ایسا پانی چ غرق ہویا جے بالاں دے ہتھی کتے چوہا آ جائے نا تے او دی پوچھل نو رسی بن کے چھپڑ جو چھوڑ دیں دے ہیں او نکل دا پھر چھپڑ او نکل دا پھر چھپڑ رب نے اس بے ایمانو ایسا عبرت دا نشان بنایا کہ گوتے دے دے کے ظالم نو جہنم رسید کر دیتا ہے اور رہندی دنیا تک لوکانو دسیا جس رستے موسیٰ دیا فوجاں رب نے پار لنگایا اس رستے فرعونی فوجاں رب نے غرق کرایا اللہ ذوالجلال نے نشان عبرت بنا دیتا ادھر قانون ادھر قارون بے ایمان آکڑ آکڑ کے وکھاندا لوکاں آکھیا ماڑیاں دا غریباں دا دھیان رکھ اللہ نے تینوں مال دولت کاروبار عزت سرمایہ اقتدار اختیار سارا کچھ دیتا ہے تے ماڑیاں دا دھیان رکھ یہ رب نے ہی عطا کیتا ہے نا تے ظالم کہن لگا رب دا یہ دے چ بھلا کی ہے یہ تے میری اپنی ہاتھ دی کمائی ہے میری محنت دا نتیجہ
نتیجہ تے نتیجہ اے نکلیا اللہ نے ساریاں دولتاں ہائے انج کھڑا زمین پھٹی تے زمین چ غرق ہون لگ پیا سارے خزانیاں دیاں چابیاں تے خزانے ویندا تے کفے افسوس ملدا ہائے میرے خزانے ہائے میرے خزانے دیاں چابیاں تے رب نے ساریاں کٹھیاں کر کے او دے سر تے رکھ دیتیاں نے آج تک زمین وچ غرق ہوندا جا رہا قیامت تک ہوندا جائے گا جے رب دولت دے دے وے عزت دے دے وے شہرت دے دے وے تے پھر اپنے مالک دا شکریہ ادا کرنا چاہیے آکڑنا چاہیے اپنے مالک دے سامنے آکڑنا نہیں چاہیے میرے بھائی بڑے بڑے آکڑ خان بڑے بڑے جابر بڑے بڑے ظالم بالآخر رب العالمین دی طاقت دے سامنے رسوا ہو گئے اور مولانا فرماندے نے بڑے بڑے متکبر ظالم شوق مزاجاں والے اسرائیل حران جس دم گال وچ سنگل ڈالے کوئی نہ بولیا جدوں سپاہیاں کوئی نہ بولیا جدوں سپاہیاں مار لیا ہاتھ کڑیاں اج کل آن گے پکڑن والے نکل جاسن سب اڑیاں آجا ہن دروازہ ہی کھلا آ بندیا آ گناہگارا آجا ہن دروازہ ہی کھلا آجا ہن دروازہ ہی کھلا تے نہ کر فخر دلیری جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاری تیری جنہ آکڑ دا بہت ہے رب تو دور ہوندا جاندا تے جنہ دل وچ خوف خدا بہتا ہوئے گا بندہ رب دے سامنے جھکدا جائے گا سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ امیر المومنین خلیفۃ المسلمین بن چکے نے مسند خلافت جلوہ افروز ہو چکے نے تے نال دیاں ہمسائیاں بچیاں باپ فوت ہو گیا تے نکی جئی معصوم بیٹی اپنی امی نال گلاں پہ کر دیے امی ویر ساڈا کوئی نہیں تے ابو جی دا سایہ بھی سر تو اٹھ گیا ہے تے ابو بکر ساڑے ہمسائے آؤندے سن تے ساڑیاں بکریاں دا دودھ چو کے سانو دے دیا کر دے سن امی جی ابو بکر تے بادشاہ بن گئے نے وقت دے حکمران بن گئے نے تے امی ویر ساڑا کوئی نہیں تے باپ سر تے کوئی نہیں تے ہن ساڑیاں بکریاں دا دودھ کون چوے گا تے جناب ابو بکر صدیق دے کنی آواز پئی تے انج بچی معصوم دے سر تے پیار دا ہاتھ رکھ کے فرمان دینے بیٹی پھر کی ہویا جے ابو بکر خلیفہ بن گیا ہے پھر کی ہویا جے ابو بکر وقت دا حکمران بن گیا پتر جی میں اگے توڑیاں بکریاں چوندا سی ابو بکر ہون بھی توڑیاں بکریاں دا دودھ چو کے دے گا رب عزتاں دے دے وے
रब अजमतां दे देवे ते रब दा डर बंदा अपने दिल च पैदा कर ले, अल्लाह ओदे विच और बरकतां नाज़िल फरमा देंदे ने। एक दिन सहाबा दा मजमा मौजूद है ते सैयदना जनाब फारूक आजम रजी अल्लाह तआला अन्हु इंज मिंबर ते तशरीफ ले आउंदे ने ते आके खुतबा पढ़दे ने ते फरमांदे ने लोगों एक वक्त सी कि जदों उमर अपनी खाला दे कोलों चंद टके चंद पैसियां दे बदले अपनी खाला दियां बकरियां चराया करदा सी। इन्नी गल कह के उमर मिंबर तो नीचे उतर जांदे ने, नाल दे साथी कहन लगे हजरत ए अज इन्ना कोई गल करनी सी, इन्नी कोई गुफ्तगू फरमानी सी? फरमांदे ने हाँ हाँ अज बस इन्नी गल करनी सी, अज ए वाज तुहाडे वास्ते नहीं सी, अज उमर दे अपने वास्ते सी। अमीर मोमिनीन असी गल समझ नहीं सके की कहना चाहते हो। फरमांदे ने एवें बैठे एवें बैठे मेरे दिल विच ख्याल आया उमर अल्लाह ने तैनू किन्ना मकाम दे दिता है, किथे लोकां दियां बकरियां पैसे लैके चराया करदा से ते उमर अज अल्लाह ने तैनू 22.5 लाख मुरब्बा मील दा हुक्मरान बना दिता है। आ 4 चुफेरे तेरा हुक्म चलदा है, किसरा ते कैसर दियां कुर्सियां उमर तेरा नाम सुन के हिलन लग पैंदियां ने, उन्हां दियां लत्तां ते राशा तारी हो जांदा, लर्जा बर अंदाम हो जांदे ने। ते एवें ना दिल विच जरा कोई एक गल आउण डई सी, उमर दा रोब बड़ा है, उमर तेरे कोल इक्तदार है ते मैं मिंबर ते चढ़ के अपने दिल नूं समझाण वास्ते लोकां दे सामने एक गल दसी, उमर जो भी बन जाए उमर ओही है जेड़ा कुछ अरसा पहला पैसे लैके लोकां दियां बकरियां चारिया करदा सी। एक दिन ना अमीरुल मोमिनीन गुजरदे ने पै ते एक टीले दे कोलों दी गुजरे ते उत्थे खड़िया अखां चों आंसू डुल पैंदे ने। फरमांदे ने उमर ऐ ते ओ जगह जिथे तेरा बाप तैनू मारिया करदा सी ते तू ऊंट चराया करदा से, अज अल्लाह ने तैनू किन्नियां अजमतां दे दित्तियां ने और ये सारियां अजमतां ने आमिना दे लाल दी ताबेदारी दी वजह तो ते रब दे कुरान दी फर्मा बरदारी दी वजह तो बंदा जिन्ना झुकदा जांदा रब ओना उच्चा करदे जांदे ने। ओ सिद्दीक ने ए फारूक ने खुद मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहि सलाम दी जिंदगी पाक वैसे ते गम भी बड़े ने ते रब ने खुशियां भी बड़ियां दिखाइयां ने। 2 मौके ऐसे ने कि जेड़े मेरे आका अलैहि सलाम दे यादगार मौके ने खुशी दे, एक जिस्मानी तौर ते और एक रूहानी तौर ते। रूहानी तौर ते केड़ा कि रब ने मक्के दी जमीन तो उठाया ते 7 आसमानां नूं चीर के सिदरातुल मुंतहा तक पहुंचा दिता, ऐसी जगह पहुंचाया कि जिथे आदम अलैहिस्सलाम तो लैके कयामत तक कोई इंसान नहीं पहुंच सकता, कोई नबी नहीं पहुंचया जिथे रब ने मुहम्मद मुस्तफा नूं पहुंचा दिता सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोनिया तुहाडी अजमत तो कुर्बान और सारी कायनात लुटा दिया महबूब दे कदमां तो ते पाक पैगंबर दियां जुत्तियां तो कि जिन्हां नूं रब ने जमीन तो उठा के फलका तो उच्चा पहुंचा के ये बात साबित की है कि सोने 7 जमीना तेरे कदमां दे थले और 7 आसमान तेरे पैरों दियां तलियां दे नीचे और तू 14 तबका तो उच्चा है। सोने तेरे तो उच्चा रह गया ते हुण तेरा खुदा ही रह गया। रूहानी तौर ते रब ने इन्ना मकाम दिता पर मेरे नबी आकड़े फखर कीता तकबर कीता। ये रूहानी तौर ते बहुत बड़ा अल्लाह ने मौका दिता। एक दुनियावी लिहाज नाल
کہ اوہی مکہ شہر کہ جتوں میرے آقا رات لک کے ڈر دے مکے والیاں تو بچ دے بچاندے نکلے تے یسرب ہے تے عام پنڈان کا پنڈ سی، اے مدینہ تے تد بنے اوتھے قدم میرے مصطفیٰ دے لگے صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا مکیوں نکلے مدینہ طیبہ تشریف لائے، 8 سال بھی اجے پورے نہیں ہوئے، یہ کوئی چھوٹی جی گل ہے؟ یہ تے ساڈے سیاستدان ساری عمر باہر بچارے پھر دے رہندے نے تے واپس اوکھے سوکھے آ ہی جان تے پلے پھر کچھ نہیں پیندا۔ 8 سال بھی اجے پورے نہیں ہوئے تے میرے آقا 10,000 دا لشکر لے کے مکے تے حملہ کر دے تے رب نے مکہ فتح کر دیتا۔ اور کاموں کی والا اردا گرد تو آن والے ہو، کتاب و سنت دے پروانے ہو، اے صرف مکے دی فتح نہیں، انج سمجھو سارا عرب نبی نے فتح کر لیا۔ تے کیفیت کی ہے؟ میرے آقا علیہ السلام کوئی بڑی گل اپنے منہ کڈی کہ میری سیاست دا نتیجہ ہے یا میری فہم و فراست دا نتیجہ، نا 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 نا۔ سیرت نگاراں نے لکھیا آمینہ دے لال اپنی سواری تے بیٹھے نے تے نبی دی پیشانی مبارک پلان دے نال لگی، سر چکیا، داڑھی مبارک سینے نہ لگی ہے تے سر نبی دا پلان تک پہنچیا تے میرے آقا پڑھ دینے الحمدللہ الذی الحمدللہ الذی نصر عبدا وہزم الاحزاب وحدا۔ اے میریاں تعریفاں نہیں، تعریفاں میرے صحابہ دیا نہیں، ساریاں تعریفاں اس رب واسطے نے جن نے اپنے نبی محمد نو، اپنے بندے محمد نو مکے والیاں تے غالب کیتا تے دشمن دے مقابلے چ کلے نہیں سارا کم کر دیتا ہے۔ نصر عبدا وہزم الاحزاب وحدا، ساریاں جماعتاں نو کلے نہیں شکست دے دیتی ہے تے میرے آقا پلان نال سر لگا تے زبان تو فرما رہے نے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا۔ میرے پاک پیغمبر علیہ السلام بلکہ ایک صحابی نے ذرا خون نوجوانوں دا جوش ماردا ہی، طبیعتاں علیحدہ علیحدہ ہوندیاں نے، کوئی گرم طبیعت ہوندے نے، کوئی نرم طبیعت ہوندے نے۔ ایک صحابی نے ذرا نا لا ہی دیتا نعرہ، سامنے ابو سفیان کھلوتا ہے تے پتہ ہے یہ ہر جنگ دی کمان ابو سفیان کرن والا ہے، اگرچہ وہ مسلمان اسی ہی موقع تے ہو گیا نے تے کہنے لگے الیوم یوم الملحمہ، آج پتہ نہیں لگ جانا تسا جڑیاں کرتوتاں کیتیاں نا چن چاڑے نے اج گن گن کے تواڈے کول بدلے لینے نے۔ تے میرے آقا مسکرائے، آپ فرماندے نے انج نہیں کہنا چاہیے سی، تینوں کہنا چاہیے سی الیوم یوم المرحمہ، اج بدلے لین دا دن نہیں، اج تے معافیاں ونڈن دا دن ہے، اج تے معافیاں تقسیم کرن دا دن ہے۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اننے اعلیٰ تے اونچے عہدے تے پہنچ کے کہ اپنے دشمنانوں تے ویریانوں تے مخالفانوں زیر نگی کر لیا، سارے تھر تھر کمبن ڈیا نے۔ میرے آقا نے اچھا بول پھر نہیں بولیا، تعریف اپنے رب دی کیتی ہے۔ اس واسطے اگر رب العالمین عزت، وقار، شہرت، عہدہ، اقتدار اگر اللہ عطا فرما دے تے اپنے مالک دا شکریہ ادا کرنا چاہیے۔ اللہ کو دعا ہے اللہ منو تو انو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرما۔ صدق اللہ العلی